السلام علیکم، امید کردا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کردے آں۔ صبح صبح the time J, time 10:30 ہو گئے نیں تے اج طیب ہوری صبح صبح مجھاں نوں پانی لا گئے ہجے۔ تے ہن بس رہ گیا گوہا سٹنے والا کم تے حویلی صاف کرنے والا۔ تے جیہڑے پہلاں ولاگ ویہندے نیں اوہناں نوں تے پتہ ہی ہووے دا کہ ساڈی بجلی خراب ہوئی اے تے پٹھے اج کل ہتھے نال کترن لگے آں۔ تے ایہہ سعد صاحب، انجیکٹر چلایو ہاں۔ تے اوہ آکھیا سی جا کے پانی بھر لیو اوہدیاں چ۔ تے اوہ نہ کہ جیہڑا نا تھوڑا تھوڑا پانی بھر لینے آں کہ جیہڑا گزارا مزارا ہو جائے، جے بجلی فل بند ہو جائے۔ ٹریکٹر چل جاندا پر ٹوکا نہیں چلدا۔ تے ہن لیاؤنا پٹھا تے گھوڑی واسطے خوراک لیاندی جے، تے گھوڑی واسطے خوراک لیاندی جے۔ تے ہن گھوڑی نوں پہلاں کھوانے آں خوراک تے فیر لیاؤنے آں پٹھا تے کم کرنا۔ لو ہاں بھائی، گھوڑی دے اگے وی خوراک دھر کھڑی جے تے ادھر سعد صاحب مجنوں نوں پئے کھواندے جے خوراک۔ تے ہن انہاں نوں پہلاں خوراک انہاں نوں کھوا لینے آں، فیر جیہڑا نا پٹھا لین چلنے آں۔ تے ادھر نوشاب صاحب حویلی صاف کر لیندے۔ تے ہن پہلاں انہاں نوں خوراک کھوانے آں، فیر پٹھا لیاؤنے آں۔ بھائی، گھوڑی نوں خوراک کھوا کھڑی جے تے ہن چادراں لے لیاں نیں۔ ایہہ پٹھا ایتھوں کھڑنے آں۔ 10 کو پھیرے کھڑنے نیں، کیونکہ ترے واڑیاں کترنیاں نیں۔ جیہڑے پنج کو پھیرے آ جانے نیں پورے، تے پہلاں پنج ہی کھڑنے آں، فیر پنج کتر لاں دے، فیر پنج لے جاں دے۔ ہن پہلاں پانے آں انہاں تے اتے پٹھا تے فیر کھڑنے آں۔ چیک کرو، اج کوئی لہہ گئی جے تے اتے بدل ہی اسمان تے بنے آ تے پتہ پیا لگدا کہ کل بدل اے۔ تے ویہنے آں، لانے آں حساب۔ اک پاسوں سانوں فائدہ وی اے بدل دا، کیونکہ اساں کنک نوں وی پانی لانا اے تے لانا اگے شٹالے نوں وی اے پانی اوتھے تے جودرے نوں وی۔ تے دیوں چیک کرو، لشک پیا جے۔ تے ہن دعا کرو دھپ نکل آوے تے اسی ہن ایتھوں پٹھا چکنے آں تے چلنے آں ڈیرے ول۔ بھائی، اک پھیرا سعد صاحب نوں چکا رہیا جے تے ہن اسی چراں نوں ایس چادر تے پٹھا پانے آں ایتھوں تے پنج کو پھیرے کھڑنے آں، فیر طیب ہوراں دے آؤندیاں نوں جیہڑا نا کوئی پٹھے کتر لاں دے، جے اوہ آون دے تے فیر سارے کتر لاں دے۔ تے اج پٹھے کوئی نہیں لیاؤنے کیونکہ جیہڑا نا کل لین دے ہن۔ ہاں بھائی، ٹائم جیہڑا 1 ہو چلا جے تے چیک کرو، اک واری کتر کھڑی جے، ہن دوجی واری کترنے آں تے جیہڑا تیجی اوہ شامی کتر لاں دے۔ 1 ہو گئی اے نا؟ 1 ہو گئی۔ ویکھیا فیر۔ ایہہ ہن ایہہ والا کھڈا بس فل کرنا اے۔ تے ایہہ اک لین مکانی جے پٹھیاں دی۔ ہن ذرا ہتھ فیر بھارا کرنے پئے۔ لو ہاں بھائی، ایہہ چیک کرو، اساں سارے پٹھے جیہڑے نا ہتھیں نال کتر رہے جے۔ چیک کرو، اوہ ویکھو ہتھیں ہوئی وی نال لگی۔ دو واریاں کتر لیاں جے۔ ایہہ تھوڑا اک پھیرا رہ گیا، ایہہ وی کتردے تے دو ہو جانیاں ہن۔ تاں وی ایہہ دو ہے نیں تے جیہڑا نا اک واری اوہ شامی کتر لاں دے۔ تے باقی ہن چلے آں پنڈ۔ ٹائم جیہڑا جے 1:30 ہو گیا جے تے اساں نا پنڈ ساڈی جگہ سی اوتھے، اساں اوتھے بھرتی پانی اے تے اوتھے نا نیہاں کڈھیاں نیں، اوہ وی تہانوں چل کے وکھانے آں۔ اٹاں شٹاں منگوا لئیاں نیں تے باقی ہن چلنے آں۔ تہانوں میں پہلاں کوئی نہیں سی دسیا، میں کہیا تہاڈے واسطے سرپرائز اے۔ اج تہانوں وکھانے آں کوئی جگہ واہوا ہی اے تے اوتھے بس جیہڑا نا بھرتی شرتی پانی اے۔ اگوں دی صلاح دا مینوں نہیں پتہ، اجے تک تے اینی صلاح اے کہ بھرتی پاواں دے۔ تے باقی ہن جیہڑا نا چلنے آں، پٹھے شٹھے کتر لئے جے، پنڈ جانا اے، اوتھوں پانی لینا اے ڈول دا تے روٹی شوٹی جنھے کوئی کھانی اے۔ میرا تے کوئی دل نہیں، روٹی کھانی اے تے کھا کے تے آ کے آپے فیر حساب لا لینے آں کی کوئی کم کرنا اے۔ ہاں بھئی، ایہہ جی اپنی جگہ ایس سائیڈ تے، تے اوہ چیک کرو، اوہنوں اکو ہی کم اے، ہر ٹائم فون تے لگیا رہندا جی مڑا۔ تے چیک کرو، ایہہ جی اپنی جگہ تے ایہہ اٹاں آ گئیاں جی، ادھر وی اٹاں آ گئیاں نیں۔ تے ہن جیہڑا نا نینہہ کڈھا لئی سی، کرین آئی سی، اوہدے نال نینہہ کڈھائی جے۔ تے ہن جیہڑا نا ایتھے کل مستری یا پرسوں لا کے تے کندھ بنوا چھڈاں گے۔ ہور کوئی کم نہیں تینوں؟ ہیلو، کوئی کم نہیں ہور؟ تے ہن چلنے آں گھر، چل کے پانی شانی لینے آں، فیر چلنے آں ڈیرے ول۔ احمد، ککڑ ہی لے لئیے۔ پھڑ لینے آں جا کے، اج فیر کڑاہی بنانے آں۔ چلو جی، جان دیو۔ لو ہاں بھائی، ڈھول شول لے لیا جے تے ٹر پئے آں ڈیرے والے۔ اگے جگہ تہانوں وکھائی اے، اوتھے کل مستری لاہن دے، جے کل بدل نہ آیا۔ اوہ جگہ ادھر اے پرلے پاسے۔ تے ہن چلنے آں ڈیرے ول، چل کے تے کم کرنے آں۔ ٹائم 2:30 ہو گیا جے، تے ہن چلنے آں فٹافٹ ڈیرے۔ لو ہاں بھائی، تہانوں وکھایا، ٹرانسفارمر والے آ گئے نیں، کیونکہ ٹرانسفارمر چ رولا اے، تد واسطے سانوں پتھے جیہڑے نا ہتھیں نال کترنے پے رہے نیں۔ اگے تہانوں دسیا، اوہ اوتھے ٹرانسفارمر جے، ایہہ اوہ تہانوں نظر آؤندا نا، بندے کو ذرا ہوئے نیں دو ترے اکٹھے، تے اوہ جیہڑا نا اوہ پئے لاہندے نیں، تے کل ٹرانسفارمر نواں لیا کے لا لین دے تے فیر کم سیٹ ہو جاندا۔ تے اک واری رہ گئی اے پٹھے کترن والے، تے میرے آؤندیاں نوں احمد صاحب ہوراں پٹھے پا رہے نیں۔ تے جے تہانوں جگہ وی وکھائی اوہ والی، تے اوتھے ساڈی صلاح اے حویلی ولن دی، تے اوتھے حویلی ول کھڑاں دے۔ جے ہجے تے آہندے نیں پئے کل بدل اے، دعا کرو کل بدل نہ ہووے، کیونکہ نینہہ کڈھی اے، نینہہ چ پانی کھلو جانا اے۔ تے اوتھے بھرتی شرتی پوانی جے، تے ویہنے آں کنا کو خرچہ ہوندا اے۔ تے باقی اٹاں شٹاں تے منگا لئیاں نیں، باقی ایہناں نوں وی پٹھے پے گئے جے۔ تے ادھر چیک کرو، حویلی والیاں نوں وی پٹھے پے گئے نیں، گھوڑی نوں وی پے گئے نیں، سارے پٹھے پئے کھاندے جے۔ تے ماڑی ماڑی دھپ وی جے تے بدل وی۔ چیک کرو، موسم پورا صاف نہیں، پٹھے شٹھے پے گئے نیں اک واری، دوجی واری وی پا کے فیر شام جیہڑا نا آخری واری کتر لاں گے۔ یس، یس۔ ویکھو بھئی، میرے نال شیری آ گیا۔ ہاں وے شیری، وقت بن گیا، سانوں کی ڈھل کرنی۔ ویکھو، آہ پتھر اے، ایتھے میں پتنگ آ۔ اینج کترنے آ۔ آہ پھڑ کے۔ تے لو بھئی، ایہہ دوجی واری پٹھیاں دی ہے جے، تے ایہہ کجھ اندر پانے نیں، تے ہن حویلی والیاں نوں سٹ چھڑے نیں دوجی واری وی، دوجی واری پائی اے نا۔ تے ہن جیہڑا نا اندر پانے نیں ایہہ پٹھے کناں چ کجھ۔ اک پھیرا سٹ آئے نیں احمد صاحب، ہن دوجا وی پانا نیں۔ تے جیہڑے بچ گئے اوہ اندر پانے نیں، جے کوئی رہ گئے اوہ وی کتر کے آ گئے پٹھا تے پا چھڑاں دے۔ فیر تیجی واری واسطے پٹھا لیا کے تے کترنے آں۔ تے ٹرانسفارمر والے لاہ کے لے چلے نیں تے صبح لگے دا تے فیر بجلی آ جائے گی۔ چوہڑا چوہڑا، سپیڈو سپیڈ۔ فیر ایہہ پٹھے وی کتردے نیں۔ لو بھائی، تائب ہوراں تاراں کڈھنا شروع کر چھڑیا جی۔ اچڑاں نوں اسیں جیہڑا نا تھوڑے تھوڑے کترنے آں، ایہہ لا پٹھا مکانے آں۔ ساہ صاحب نوں بڑا شوق آیا، ساہ صاحب نوں لگ سمجھ جانی جے میں دتھا لایا۔ کیوں بھائی شیری؟ لو بھائی، ہن ایہہ والے پٹھے کتر لئیے تے فیر جیہڑا نا احمد صاحب پان لگے نیں، حویلی والیاں نوں تے پے گئے تے ہن اندر پانے نیں۔ تے پٹھے جیہڑا نا واہوا نیں، ایہہ پورے ہو جانے نیں تقریباً۔ اک دو مگرا رہ جانا، اوہ وی جیہڑا نا کتر لینے آں۔ چیک کرو ہاں، پٹھے کتری پئے جاندے جی۔ ہاں جی، اساں سارے اگے کترے ہن، اک واری ہور کتردی آں۔ مودی صاحب آ گئے جے تے اسیں پٹھے پئے کترنے آں، تائب ہوری تاراں پئے کڈھدے نیں۔ تے چیک کرو، اینے کو ای کترے نیں جنے پہلاں ہن۔ ککھ وی نہیں جے کتریا۔ پچھے آؤ۔ ہاں بھائی، پانی ڈاہنا شروع کر چھڑیا جے۔ تے جیہڑا نا تائب ہوری پئے بھائی ماردے جے اندر پٹھے کترنے واسطے، تے گھوڑی نوں پانی ڈاہ چھڑیا۔ شہاب صاحب مجھاں نوں پئے ڈاہندے نیں، دودھی صاحب نوں ددھ وی دے آئے آں۔ تے جیہڑا نا ٹرانسفارمر لاہ کے لے گئے نیں۔ ہن تے اوزیاں چ پانی بھر لیا سی، پتہ نہیں ہن صبح جنریٹر لیا کے کسے دا، مطلب کہ اپنے ای جنریٹر لیا کے تے فیر پانی بھر لاں دے، جیکٹر چلا لاں دے۔ ہن پٹھے پئے کتردے نیں تے اسیں پانی پئے ڈاہنے آں۔ بھائی، شام پے چلی جے تے پٹھے پئے کتردے جے، پانی شانی ڈاہ چھڑیا جے تے آخری واری کتردے آ پئے، ادھی کتر لئی جے تے مجھاں چیک کرو پٹھے کھا چھڑے جے۔ ہن ایہناں نوں اندر بنھنا وے تے جیہڑا نا اگے چادراں لا دینیاں نیں، ٹرانسفارمر لاہ کے لے گئے نیں۔ چیک کرو پنڈ تے لائٹ ہے جے، مطلب کہ بجلی ہے جے پنڈ، ایتھے ڈیریاں کسے تے وی کوئی نہیں جے۔ تے سارے ہتھیاں نال ای پٹھے پئے کتردے جے، اسیں کلے نہیں پئے کتردے۔ تے باقی ایہہ اک پھیرا ایہہ جے، دو اگے پئے نیں اگے ای اندر۔ تے اوہ جیہڑا نا ترے، ہاں۔ ویہڑی کھرلی چ ساڈی وڑ جاندی جے اوہ، تے اوہنوں باہر کڈھنا ہوندا، وچ ڈگ پیندی آ۔ تے باقی ہن کم شم ہو گیا جے، تے ایہہ ای سی اپنی اج دی روٹین۔ تے جے کل مستری لا لئے اس جگہ تے جیہڑی تہانوں اگے دسی اے، تے اوہدی وی ویڈیو بنا لاں، تے جے نہ کل لائے تے فیر پرسوں آلی بنا لاں گے۔ تے باقی ایہہ سی اپنی اج دی روٹین۔ تے کل ٹرانسفارمر وی آ جاندا۔ تے ایس ولاگ دا ایتھے کرنے آں اینڈ۔ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ایہہ ولاگ چنگا لگیا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کرے۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر چھڑیو، جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔